उमर रदी अल्लाह तआलानु रईयत दौर दे हुकूमत दौर दे रईयत बांदी बगर जीदलो शपदर वान दे ना गहा नहीं रना उली दला दा कुर वर तदा से कुरख कारन शलो चिया फुकी बीमार प्रात है या जरूरत दपाना खबरी वक्त रानी उमर रदी अल्लाह तआलानु वक्त ही खुद लो जमा अपलार वक्त ही खुद जब सफर के वरसा रही मा जब सफर की वरसा रही मा प्लार में वक्त ही खुद लो आगी आवाज सरदा से आवाज रा गई चिद खजी आवाज दे खंदा पकेरा ला दसड़ी आवाज दे खंदा पकेरा कल खबरी रूश कल तीजी शी उमर रदी अल्लाह ताला नो फौरन दीवाल बांधी सर उचत करलो चदल दकम मुनकर अमल ले चकले पु दीवाल सर उचत करलो सड़ी औ खामंडकड़ा खजिबल खामंडकड़ा आसिम दास लुरी नासु खबर है कहो लिखो बजर अखवादी खुश अगर दीवाल तरफ तरा सड़े चिप दीवाल बांधे देवख के चिविख बवी अगब उमरी फारूक वी ना गहा नहीं वर्तावाज को या अमीर अल्मुमिनीना मंग यो गुना कवला तान द्री गुना हुन उशुलू मंग यो गुना कवला तान सूशु द्री पीबाने हुआ ये फौज दर सराई यदि अलाकी सूची बता बर्दाश्त हाँ सरमन बेउबा से सरमन उमर और दल कवल पावरीदो के डर लो ये कमाल दे ये वो तो अर्चा खबर ही मावरे अर्चा खबर ही मावरे माला सब मरगिर जाले वो ये ना सब मरगिर वे चमोली सब चांदी ले खलक नफरी मंगा चांदा वार मु चांदे लुरुनो मंगा मदरसे खपल जरूरत कसम पकड़े अल्लाह गवाह दे दी दौरान के जो मदरसे दलंगर सर द दौला को नबारा कर दलंगर पाते तनहागानो पेशी निश्चित उसे मोर कवलो वाला आजाद सुख दे कासे तने हम चमोला चांदा रखे अल्लाह ने बगवाड़ का ना पर शरीक रह सर अल्लाह ने उगवाड़े द अल्लाह वर्क रह बेदा सीवी द उस ये उस जनाना द कम जनरा ले गले वल्लाहु आलम एक सोना था उस जनाना दुमरा ईमानी जज्बे सरा कदा गुतमा खुद अल्लाह पनेस बांधे दे कदर देर लोई दे तब माला पदे सादर के चांद से चांद रखे जब अल्लाह ना अवती रसर अल्लाह ने कोई मशब के उगाड़ा और बेदी अल्लाह तो है ची अल्लाह पैसे हम दर ना गवाड़ू द मदरसी जरूरत हूं हम दर ना गवाड़ू दारा तो पूरा का अल्लाह मुंग नुशु पूरा कवल मुंग खुद खुले तो नौड़े नुशु उड़े माना जब मुंग दरा खाने मुंग से शेव नुदा बाजी मरगरी सोच सके अगर बकी खो मुंग तो हुकूमत तो खाना दादे चितासी चांदी दे पारा जमुन कागज सुख जरूरी बेचांदी ऐलान तपरे दे उदा मदरसा नुचुकम मोली से मदरसे पारा चांदा गुआड़ी उदा मदरसा मंग अगल दाने जो चांदा मगवाना खुद हुकूमत न तुम रहे चुट कागज रावड़ा खैर रे आगा बा लिकल और बांधी कड़ी चांदा वाला चित चाना वाली खुदे की दातुल खलक दर दावलत दर की तुल खपल अरसज दर की दर दी की जमुन से इतरा सुनिश्चित मंगल दी अल्लाह रा की जो दरबारे लोई दी अल्लाह डेर लोई दा उदागन बगवार दास कर्जी दी मुफ्ती गुलाम उर रहमान से हफजहुल्लाह जमात मुस्लिम शरीफ उस्ताद दी जामिया उस्मानिया मुहतमिम से शेख उल हदीस लोई शख्सियत थे अगर मुबारक हुई उजर खबर कहोला یو چا سره ناسو چې زمونږ په یو سخپل اداره کې ضرورت تعمیر بیا کول دا د مخ کې خبره ده ول چې هغه له 1 کروڑ روپۍ لګیږي نو یو عالم سره خبره کول او هغه ته شری چې 1 کروڑ خو ما او تا ته 1 کروڑ دي الله تاسو شي دا دومره جامع ای زمونږ جوړ کړه نو زمونږ دا عقیده ده چې ور کول او الله ذات الله دی ها نور باقی زم په چام اعتراض نشته سوچ چاند غواړي که ارسه کې کار به خپل وي خو د حکومت نه بس چټ راوړي مونږ ته اګه هر څوک وي چټنی سے چادر چاندی اعلان زکہ ما د مدرسی اراکین د خوانه د پابندی دا چې مولوی صاحب مهربانی وکي د اباز خلق مونږ ته نور مشکل جوړي زکہ مونږ سر کار دے هر کسو چاندا ورکی خدای چې چاته ورکی وردی کی پاغه مسکار نشتا خو د حکومت د خوانه په چټ راوړي زکہ زم دلتا زه محکوم محاکم نه ما یا سو خبري منبر باندې کو نور دا کار د
حکمتونو دے دا بچ سنگ چاہتا قانون بدا ہر سا خبر پارا با قانون وی اللہ جل جل ما دے عمر گری ویل مولی سے دا چاندہ دے کم زیادہ راضی ما دے لیارا واللہ کی مالا بتا لگی چوکا دلتا غرزے دلی دا سمٹ علت پراتے دا پلی اس اللہ ذرز جوڑ کی انشاءاللہ خدای پاک عمر بلم برابر کی سورت پاک تو خدای دا چت برابر کی انشاءاللہ جوڑا والا والا اللہ دے پردی کورنا جوڑا اسلام آگا نے جوڑی گی دا بنا جوڑی گی اللہ بے جوڑا اے قسم بخدے مار تا رزق ورکی فرعون تے ورکولو باچئی ورکڑا پل طالب لبا قرض نخلاص ای دا دو خدای طالبان دی او اللہ پوشا و قرض نخلاص اولی پوشا لمائی سے دی نم بے وریاد کو اللہ تا چی اللہ تا تا خویاد دی ستا پا علم دی دی اللہ چا تا مود روا زکا چه دومره پټکی سره چاته ولالو چیرې چې موږ د زکات راکو د مدرسې قرض دی تنخواه پاتې ده او یو دوه لکه د لنګر پاتې دي نه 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 الله یې داسې وخت راولي چې موږ یې نورو مدرسو سره چانده وکړو انشاءالله بهرحال دا اعتراض موږ باندې څوک مه کوئ دا د حکومتونو نه دا د خپلو تاڼو نه د هر سړی چیټ راوړي که لس اعلانه کوي که یو اعلان کوي موږ دا اعتراض نشته دی بدناموي دي څوک نه نو بعضې خلق زموږ بدنامولو یو مولي صاحب راغلی و مولانا صاحب وچې موږ چانده اعلان کوو مدرسه کې د زموږ مدرسه وي جومات دی هغې دپاره چانده اعلان کوو ما ورته وویل دا شل دی وروره چې زموږ د مدرسې دخوا دپاره هم څه کمیټي ده ملګري دي د هغوی دخوا نه او د حکومت دخوا نه اجازه ده زموږ اعتراض نشته دی ان شاء الله دعا به تغواړو بہرحال دویم خبر دا کوم عزیزانو دا په ذهن کې واچوي چې عبداللہ ابن عمر رضی اللہ عنہ زما پلار ته سړی را اوچت شو څه ورته وایي ما یو ګناه کړی زما د ګناه غم در سره دی خو عمره درې ګناهونه دې وکړل سړی ډېر هوښیار د عمر رضی اللہ عنہ جذبه او جلال خو ورته معلوم اخو هغه سړی دی چې مسجد نبوی شریف کے ناس تو عبداللہ ابن ابی ابن سلول رادان ناسو چور صحابہ ناس تھی حلقہ جوڑا دے علم حلقہ لگے دلیا بس دا نیغ را روان دے سیبا دا غٹ غٹ قدمون لگے دے خر اخلی را روان دے داس غٹ غٹ قدمون آخری دے بلد پاس بوگو مجھے عمر رضی اللہ عنہ جاسی اولی دل چدا خر خورا روان دے دے خر مسمخ نیول پکار دے یو خوئی نبی علیہ السلام تا قتل بل خوایا غتا قتل آغت نستر کے وارا ولی چھ پا عمر مستر کے انہ لگی گی روغ دی عمر رضی اللہ عنہ داغی دی مخیطہ سے ورنیز دی شو دا سے ور توکل تور و سر پرتو دا سوکے و توکل لگا آل تا ادری گا بس آغا جب بل قدم راغ سلو بزیم راغ چھ شو نبی علیہ السلام مبارک رنگ متغیر شو عبداللہ ابن عبی ابن سلول آل تا ادری گا مختی مرازا مجلس صحابو دی خراب سرداری کونین جناب محمد رسول اللہ رنگ مبارک متغیر شو حال بدل شو عمر رضی اللہ عنہ الارضی دلو چی یا اللہ ما خود خود پارا دا منافق من کولو زما د محبوب مجلس خرابې دلو او وحی راغلا اسنه چې الله رب العالمین رټلې نه ما سرداری کونین می عمر فاروق تو اے عمر فاسیگا ادریگا عمر رضی اللہ عنہ ادری دلو ورتو اے عمر اللہ در باندې ڈاریک سلام را اولی گلو عمر رضی اللہ عنہ اجڑلو دیر زیتی اجڑل خوچی کلم مجلس خلاش عبداللہ ابن ابی ابن سل منافق میں زر زر دا مجلس نہ وطلو دی پا منڈا ور پسے ور آگئے ور توی کنن دی پزان باندی مور جڑاولے نن دی خمو قوا و نن در نموقع تخلاص شوا بے دا پارک کلا مور او خز پزان جڑے نزما دا معشوقی مجلس تا داسی بیراشا تالا پتا اولگی عمر خو آغا عمر دے پا دیوال ور تسر راغ لان دے عمر بر ولار دے ور توی امیر المؤمنین تا درینا فرمانی کڑی دی اور توی وایا ویڑم بینا فرمانی دادا اللہ فرمائی لا تجسسو دچا تجسس مکوی چا تا ادری گئی ما دچا مجلس ماتے نو رم بے در ندا خطا و شلا زمان خبر دیا ٹین کے کار رسو مر رضی اللہ عنہ بلکل یو گناہ داد ورد دوئی دوئی مگناہ دی داو اکڑا
ان بعد الظن اسم بدگمانی دا باندے اوکڑا دریملو یا گناہ دیتا اوکڑا اللہ فرمائی چال پا دا دیوارو نمور خیج پا دروازہ باندی ور تراشی عمر رضی اللہ عنہ ور توی سلو رم در نئی رشوا سلو رم گناہ می دا کرنے دا اللہ فرمائی یا ایوہ الذین آمنو لا تدخلو بیوتا غیر بیوتکم حتی تستانسو و تسلمو اللہ فرمائی دے چاکورتا مداخلے گی بغیر نسلور گناہ را رہا اوز بسکو اگر ورتو یہ خبر آسان دا اے عمرہ یا امیر المؤمنین تمی بار چاہتا مخایا زبد دین آباد یو قسم گناہ نکو مزماتو بدا ورتو یہ تا خطوب اوی سلا زما بس حالوی زما گناہ خوباتی شوان ورتو یا امیر المؤمنین دا حاکم وقتی کچھ کلمہ دا رسول اللہ دا مجلسنا یو خبر تا تا اوری دل راولی دا نبی علیہ السلام فرمائی چھ حاکم وقت پچا باندے رحم کو اللہ رب العالمین ور باندے دخبل رحمت دروازی کلاو کی کوئی مانا بس کلک وعدہ را کی چھ ما تب اللہ دا گناہ معاف کی او چھ توبو اس طرح صحابو بے خدا سے خلق ہونو توبہ دا کنا دا غم توبہ دا وی انشاءاللہ لکل کاغذ بدا تھراوڑم کرب تا منظور وی اگا چی کلا وعدا اکڑا بلاور سریل جیحاد تیار دا دا صحابی دا چی دا چانا خطا شوی وا او خپل عمل باندے سرد دی چی مجلسو نزناوا لیکن خبری کولی لیکن اگوی معمولی گناہم گناہ گلن دا زمونگو تسر گناہ نگو ربی خود سر خبری موسو گناہ ہو نگو وہ اسلامی خور میں دا اغم دا اسلامی خور خو شریعت و تا اجازہ نور کولا دا مسئلہ ور تا معلومہ نوا آگے ویل باس دین آباد بدا سی نکی گی قسم اخرلو چیزا ما پا جون کی ما تا یاد نشی چیزا ما درور خزتم آواز کرے چیزا زبا ورندار دا ما دوم رضان ساتلو جہاد سیبا سمود آباد یو سریعت تیار شوا عمر رضی اللہ عنہ اعلان کو صحابت تیار شی صحابت تیار شو دی پا کی مخ کی نظان برابر کرو شپتے رشو سار وقتی راغے قافل روانے دلا سار وقتی راغے عمر رضی اللہ تعالیٰ نو ناز دیں قلب جی سریت للا عمر رضی اللہ نو مبارک بجللو یا اللہ زما مجاہدین کامیاب کا جڑائی کولا ناگہا نورتا گا کسر آگئے ناگہ دیو تولان دیکھو ورتو یا امیر المؤمنین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ دا خطو آخلا کلچ آگی خطو آغستو خط باندی لکلے شویو اے عمر دا خط زما دخوان دے جنابی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ورکڑے دے ورتو یا عمر فاروق تو آیا چی اللہ رب العالمین در اصلو نوڑان دستاتو گناہو نماف کری دی دا والا دا خطوالا بس دو خبر پکر آگلی عمر رضی اللہ عنہ دا بلد اسلاح دا پارا دا دا وقت باچا پاغبانی حق دے چی آگا دا منکر مخونی سی دا پاغبانی لازمو دا گناہ دا غنوا لیکن صحابہ دمرا مختات خلق دے چی معمولی اغیتم بدگمانی ویلا منگو تاسی پردی خراب نمون اخلو غیبت کو پردی یو آیات کے دم میشت و میشت تطریر پروتے بدگمانی کو منگو تاسی پردی غلط نم غلط نا استعمالو دا چا قوم پوری بخندان کو زست شایم منگو تاسی دا خورو نا پیدایو سل کالا اڑان دی نو سل کالا بعد ببیانی بس دس شید دس جون شو سل کالا اڑان دی نو دیکھ جو سمرا ناسی سلو کالو بکیو سو گم نشتا دا سل کالا اڑان دی چو کس نئی آدم کی پراتو پا بو کیو پا بوٹو کیو پا غنمو کیو پا خورو کیو دا سمندر او دا کویان پا بو کی زمان نتفی پرتی وی تقسیم شوی وی سل کالا بعد با بیا نیو دا زمان که دا سر نبم نشان ختم شی سل کالا بعد با دی زبان نور خلطی نو اغا عمل مکوی سی قیمت کی عمر رضی اللہ عنہ فرمائی دا نکیر دا قبرنا دا منکر دا قبرنا بچکون کے انسان در تمعلوم دے صحابہ وی آمیر المؤمنین نا وی آغا کس دے چی پچا بدگمانی نکی یو دے چا غیبت نکی دعا او بل دا چا تجسس نکی دا دری والا خبر منگشتا
قبر نہ بزان سنگ بچ کو نو قبر نہ بم دے اللہ رب العالمین بچ کی تجسس نہ غیبت نہ بدگمانی نہ او دا غلط نمونو اغسطو نمو دے اللہ اساتی رب العالمین دے ستاسے و زمون دے طولو کامل ایمان نصیبو گرزی وآخر دعوانا الحمدللہ رب العالمین درود شریف اللہ صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و بارک و سلم و صلی علی درود شریف شوق باندی اللہ صلی علی محمد و علی آل محمد کما صلیت علی ابراہیم و علی آل ابراہیم انکا حمید مجید دا زمون یہ عرور دے دا ہوئی والد سے بیمار دے اغید پارے دعا گفتے دا سخ بیمار دے خدعا بورتا ہوگا اللہ رب العالمین نا